دوسری گل کہ میں تو بڑے دل سوزی دے نال تھانوں گزارش کردا رہنا کہ مسلمان نو غیرت مند ہونا چاہیے. مسلمان نو اپنے دین دے بارے، اپنے اسلام دے بارے، اپنے نبی دے بارے انسان نو غیرت مند ہونا چاہیے. دین تے اگر کوئی حملہ کرے تو بندے دے جذبات ابھرنے چاہیے، بندے نو غیرت دا مظاہرہ کرنا چاہیے. تو میں تھانوں گزارش کرتے رہنا کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نبی ہونا آخری نبی ہونا ہے. حضور خاتم النبیین نے، میں پوری تقریر تھانوں سنائی. حضور خاتم النبیین نے تے جیڑا بندہ حضور دی ختم نبوت تے ایمان نہیں رکھدا وہ کافر ہوندا ہے، وہ کافر ہوندا ہے. تے ساڈے کولو تسی مسلمان ہو کے، میں ہن بھی گجرے وچ بیٹھا سے آدھا پیا پتہ نہیں مسلماناں کی ہو گیا. اسی اپنے بچیاں نو مرزیاں کول پڑھاندے ہیں، غیر مسلمان کافراں کول پڑھاندے. نہ تھانوں کوئی شک ہے بے مرزائی کافر نہیں؟ ساڈا آئین بھی آدھا مرزائی کافر نہیں، ساڈا اسلام بھی آدھا مرزائی کافر نہیں. تے اسی کیوں نہ پھر یہ تسلیم کر دیں؟ وہ کافر نے، کوئی دے وچ شک و شبہ نہیں. تو پھر اسا اپنے بچے کافراں کول کیوں پڑھا؟ کتنے روڈے تے کتنے مسلمانوں دے سکول نے، وہ کوئی کیڑی زیادہ چیز پڑھا لیندے اسے. وہ اتنا ہی کرتے نہ ہو سکتا ہے کہ اللہ نہ کرے کہ تھوڑے بچے دا ذہن خراب کر دے. وہ اگر اس نے مرزیاں دا وہ بیج دے دماغ وچ پا دے تو اس علم کا کی فائدہ؟ اس واسطے میری سارے مسلمان بھراواں نوں گزارش یہ ہے کہ اپنے بچے اس سکول وچ داخل نہ کرائے کرو. اتنے سارے سکول نے سارے روڈے دے اوتے، ہر محلے وچ ایک سکول بنیا پیا ہے، تو اتھے اپنے بچوں نوں داخل کراؤ. کیا وہ کوئی اعلیٰ تعلیم آکسفورڈ دی تعلیم دینے تے جڑی اتھے نہیں ہوندی؟ اس واسطے مہربانی فرمائی کرو انہاں چیزاں دے اوتے غیرت کھادی کرو کہ جڑا حضور دی ختم نبوت دا قائل نہیں اسی اس نوں آندیاں کو ڈر ہے. اچھا میں ایک مثال تھان دیواں، تساں مرزائیاں دا قبرستان وکھرا بنایا ہے یا نہیں بنایا ہوا ہے؟ نا وکھرا ہی ہے نا، پتہ نہ سارے ہیں کیوں بنایا نہیں. بھائی مردہ کی کر سکتا ہے ساڈا؟ وہ مردہ جڑا مر گیا ہے اس نوں تساں اپنے قبرستان ہی داخل نہ ہون دیندے، انہوں قبرستان ہی دفن نہ کر دے، وہ ساڈا کی بگاڑ لینا؟ تے زندہ کو تسی بھیج دے پے ہو اپنے بچیاں نوں، انہاں ساڈا کچھ نہیں بگاڑ لینا، انہاں ہی تو ساڈا نقصان کرنا. اور ساڈے بچے دے ذہن وچ غلط چیزاں پا دینی. کیا استاد دا اثر نہیں ہوندا اولاد دے اوتے، شاگرداں دے اوتے؟ تو ساڈے وچ بہت سارے استاد ہو سن جڑے ریٹائر ہو کے بیٹھے. استاد جس عقیدے دا استاد ہوندا ہے اودے یقیناً اودے اثرات بھی اودے تے ہوندے، شاگرداں تے اودے اثرات بھی ہوندے. اس واسطے غور فرماؤ، اگر مردیاں نوں اسی انہاں دے نال دفن نہ کرنے کیونکہ اللہ دا کافراں تے عذاب نازل ہوندا ہے تے ساڈے مردہ تے بھی عذاب نازل نہ ہوئے تے کیا جینیاں دے کول بانے نال ساڈے تے رحمت نازل ہو سی؟ اس واسطے غیرت دا مظاہرہ کیتا کرو. آپ بھی اپنے بچیاں نوں انہاں دے سکول وچ داخل نہیں کرانا، اور اپنے جڑے تھوڑے دوست احباب نے انہاں نوں بھی میرا پیغام بھی پہنچانا ہے، اور اپنی طرفوں بھی یہ گزارش کرنی ہے کہ اساں اپنے بچیاں نوں مرزائیاں کول داخل نہیں کرانا، مسلماناں دے سکولاں وچ داخل کرانا. اور ساڈے کولوں جتھے مثلا اس ساڈے کول شاہ صاحب نے سکول بنایا ہوا، سکول دی تعلیم بھی ہے، نال دین دی تعلیم بھی ہے، قرآن دی تعلیم بھی ہے، اس تو بہتر ماحول کیوں ہو سکتا ہے؟ اور جاتی رات نو شاہ صاحب آدھے پہ میں باقاعدہ دینی مسائل دی کلاس لینا سارے بچیاں دی، انہوں نے میں دینی مسائل بھی نال سکھانا کہ ساڈے کول جڑا بچہ فارغ ہوئے اتھوں پڑھ کے جاوے تو کم از کم اس کو دین دا شعور بھی کچھ نہ کچھ نصیب ہو جائے. اس تو بہتر ماحول کیا ہو سکتا ہے؟ اور اسی طرح دوسرے مسلمانوں دے جو سکول نے، کسی سکول وچ بھی تسی اگر تھانوں یہ نہیں پسند آتا کسی سکول وچ کراؤ، لیکن مسلمانوں کو اپنے بچے داخل کرایا کرو. اور مجھے میں تو بڑی حیرت ہوندی ہے کہ کتنی وہ تنخواہ دے سن جڑے مسلمان انہاں دے سکول وچ کے پڑھاون وین، وہ بھی تو معاونت ہے. ولا تعاونوا علی الاثم، اللہ فرمایا گناہ دے اوتے مدد نہ کیتی کرو ایک دوجے دی.
تو اتنا بڑا ساڑھے نال دکھا اور ساڑھے نبی دی ختم نبوت دے وہ قائل نہیں کہ اسی انہوں نے جا کل پڑھاندے بھی ہاں انہوں نے اسی معاملات بھی کرتے. میں پیچھے جمعے کے اتنے گزارش کی ہے امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمایا ساڑھے امام نے فقہ دے انہاں فرمایا جیڑا بندہ دعویٰ کرے نا نبوت دا حضور تو بعد تے کوئی بندہ اس نو آکھے نا بے تیری دلیل کے نبی ہونے دی انہاں فرمایا وہ بھی کافر ہو ویسے. کیوں؟ وہ جڑے دلیل پوچھن لگا تے دا مطلب ہے وہ عقیدہ ہے اس تو حضور تو بعد کوئی نبی آنا ہے. اس واسطے فرمایا وہ بھی کافر ہو ویسے جڑا دلیل پوچھدا پیا. اس واسطے اللہ تعالیٰ اساں سارے نو ایمان دی دولت عطا فرمائے, ایمانی غیرت عطا فرماوے. حضور دی یہ بہت بڑی شان ہے, حضور دی بہت بڑی صفت ہے ختم نبوت. تے جڑا اس نو تسلیم نہیں کردا ساڈے آئین وچ پاس کرا دیتا گیا کہ وہ کافر دے, وہ کافر قرار دیتے گئے. پچھلے دنوں میں تسی سارے ہوں ٹی وی بھی دے دیو, فیس بک بھی پڑھ دیو, جسٹس چیف جسٹس پاکستان دا سپریم کورٹ دا چیف جسٹس اس نے ایک فیصلہ دیتا بردیاں دے تھوڑے جے حق وچ تو لوگوں نے کیتا ہوگا, علماء نے کتنی آواز بلند کی تھی, لوگوں نے اسے اتنے بارے کے کچھ آکھیا اتنے بڑے عہدے دے اتنے فائل ہے لیکن انہاں آکھیا ساریاں گلاں منیاں جا سکدیاں, حضور دی ختم نبوت دے اتنے سودا نہیں ہو سکتا. غیرت کا مظاہرہ کیتا لوگوں نے, اتنا بڑا عہدے دے اتنے چیف جسٹس ہے پاکستان دا لیکن انہوں نے ان لوگوں نے اس نو سور تک آکھیا. ایک عالم بھی میں گفتگو سنوں اسا کہ سور پہ گیا نے. اس واسطے مسلمانوں نو جاگنا چاہیے ہے. اسی حضور دے کتیاں اس نے آکھیا کہ سانو حضور دی دفاع کرنا چاہیے. اتنے تک لوگوں نے غیرت دا مظاہرہ کیتا. اللہ تعالیٰ سانو بھی غیرت ایمانی عطا فرمائے. اس واسطے اپنے بچیاں نو کدی سوچیا بھی نہ کرو, انہاں نال تے معاملات ہی نہ کیتے کرو, دنیا دے معاملات بھی نہ کیتے کرو. میں کئی جگہ تے بڑی خوشی ہوندی ہے کہ دکاناں دے تے لوگاں لکھ کے لایا ہوندا ہے کہ مرزائیاں دا داخلہ بند. بڑی گل ہے, روزی تے رب دینی ہے نا, انہاں کول تے نہیں نا. اس واسطے اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. میرے سارے دوستاں کی گزارش ہے اور میرا پیغام سارے مسلمانوں تک پہنچایا کرو. جنہاں دے بھی بچے اتھے پڑھ دیں اپنے بچے بھی نہ پڑھایا کرو, انہاں دے کوئی ٹیچر لگن دی بھی کوئی ضرورت نہیں. تسی اللہ تعالیٰ ہور کوئی سبب پیدا فرمائے.